سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد جاءکم من اللہ نور و کتاب مبین صدق اللہ العظیم بلغنا رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی جنو جڑا بھی آندہ اللہم صلی علی سیدنا مولانا محمد النبی الامی والا علیہ وصحابی وبارک وسلم الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ میرا مرشد باؤ کی فرماندہ میں نے فرمائش جڑی ہو دے مطابق کی گلنا دو چار کرنی آنے سونا مرشد باؤ کی فرماندہ اللہ تے چمبے دی بوڑے الف اللہ تے چمبے دی بوڑے تے میرے من وچ مرشد اللہ نفع اس بات دا پانی ملے ہر لگے ہر جائے ہو اندر بوٹے جدو رولا پایا سبحان اللہ سبحان اللہ نہیں آدھے گا سبحان اللہ اندر بوٹے نجیب سلطان دے ملنگ بیٹھے ہو اندر بوٹے ہو جد مشک مچایا تے جان بھلنے تے آئے صدقے جوان سونے مرشد تو باہو سبحان اللہ صدقے جوان بھٹیوں صدقے جوان نجیب تو باہو صدقے جوان شاہ شمس تو باہو صدقے جوان سونے داتا تو باہو صدقے جواب لے غوث تو باہو صدقے جواب عبدالحکیم تو باہو صدقے جواب سیال لجپال تو باہو صدقے جواب اجمیر دے بابا تو باہو جائے بوٹی لائے ہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ اچھا جیڑا میرے نے خلیفے نے نعرہ لایا نے ایڈا سوٹا
نعرہ دا جواب نہیں دیتا یار نعرہ دا جواب کا جواب کہ نعرہ حیدری نعرہ حیدری حیدر دے ملا میں نعرہ حیدری گج بج کے نعرہ حیدری اور گج بج کے اللہ محمد یار یار حاجی خواجہ خدا فرید ٹھاک فرید یا فرید نعرہ حیدری ہوں تو ٹھیک ہے نا ذوق بن گیا کاری صاحب کیا بات ہاں شوقی پھرا یہ وہ ملنگی کی دے انہوں ساڑھ گیا انہیں نیند تروڑو انہوں کو مولی ساڑھ کے پھر نیند تو اپنا حالی ہے وہ دعاں دے وہ سلطان دے شہر یہ اپنے فرمائشہ کار کے دے کر سن دے سبحان اللہ نال نہیں پہ ذوق بنا لو انشاءاللہ پھر مزہ آ جاسی تو میں 3 منٹ ہور لانے نے دسنا جو ترائی رہتی ہونے کے پتہ نہیں کتنا ٹائم دا لگ گیا ہونا ترائی 5 اوہ دا 5 پائن دن دا نوکر پھر بان جن 5 تن نال پیار نہیں جنو 5 تن نال پیار نہیں جنو 5 تن نال پیار نہیں اوندے کلمے دا اعتبار نہیں سبحان اللہ جنو 5 تن نال پیار نہیں جنو 5 تن نال پیار نہیں اوندے کلمے دا اعتبار نہیں او جیڑا چویاراں دا او بھٹی صاحبہ جیڑا چویاراں دا یار نہیں جیڑا چویاراں دا یار نہیں او جنت دا حقدار اپنا عقیدہ اندہ منا 5 تو بغیر ہی بیکار 12 تو بغیر ہی بیکار نبی دے 11 تو بغیر ہی بندہ بیکار نہ 11 تو بغیر بندہ کام دا ہے نہ پیارا تو بغیر بندہ کام دا ہوں دا 11 نال بھی پیار پیارے نال بھی پیار 11 نال بھی پیار پیارے نال بھی پیار کاری کیویں پیار ہوندا ہے دسا پھر سبحان اللہ کیویں پیار ہوندا ہے تن من دھن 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 سب کچھ انہاں دے نام تے لا چھڑ دے سب کچھ انہاں دے نام تے لا دے تے پھر بی بی سلطان فرماندے نے تن میرا سبحان اللہ نہیں بھائی جدی سبحان اللہ کہے سبحان اللہ ہاں میرا مرشد کی فرماندہ ہے اتھے راجہ ماتے تسبیح پھری تھے دل نہ پھرے اکیلے تصویروں پھڑ کے علم پڑھیا تے میاں ادب نہ سکھیا کی لینا علم پڑھ کے چلے کٹے سونا رب نہ ملے چلے کٹے رب نہ ملے شوقی چلے کٹے رب نہ ملے کی لینا چلیا مر کے جاگ بنا دودھ جم دے نہیں باؤ جاگ دا پتہ نہیں جاگ کے انہوں آندھر کوئی دس سوچا میں جاگ کے انہوں آندھر جاگن نہیں آندھر سمین نو آندھر سمین کیا آندھر کھٹے نو کھٹا کی شدہ نو دہین دا لسی دودھ ویچ پاوے تو دودھ پھوٹ کے دہین بڑھ جاندی یہ عشق والا کھٹا جڑا عشق والی جڑی نا عشق والی جڑی لہر ہے نا پیر دی لہر اے تیرے مانے وچ وڑے گی تے پھر تیرا بہو والا محبت والا پیار آوے گا تے میرا مرشد کی فرمانے نے جاگ بنا دودھ جمد نہیں باہو دامے لا نار تکبیر
نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ قبلہ علامہ مفتی عبداللطیف سیدی صاحب۔ اچھا تساں کہ نعرہ وڈا لے تو مولوی نہ نہیں کہے بولے تہاڈا اپنے گھر دا جو مولوی وقت یار نعرہ وڈا کر لینے کہ تے نعرہ وڈا لے تے مولوی دا نام وڈا لا سبحان اللہ اچھی ہو سی۔ اچھا پھر اچھا ہن تساں نعرہ پھر وڈا لاؤ، نعرہ چھوٹا تے مولوی دا نام اچھا، اے بھی نہیں، نعرہ بھی اچھا، او دا مقام بھی اچھا، او دا نبی بھی اچھا، او دا یار بھی اچھا، او دے اپنے بھی اچھے، او دے پیارے بھی اچھے، گھر والے بھی اچھے تے نال نوکر بھی اچھے۔ سبحان اللہ، نال نوکر بھی اچھے تے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری۔ سن لے علی دے منکر دا حلیہ دسا کدائی جنگلی بھی گھاٹ ڈٹھائی، علی دے منکر دا حلیہ دسا کدائی جنگلی بھی گھاٹ ڈٹھائی، علی تو سردار سردارہ سے کدائی سردار کدائی ڈٹھائی، علی تو سردار سردارہ سے کدائی سردار کدائی ڈٹھائی، علی تو بنا تو جنت وینا ہے موزیہ بٹھار ڈٹھے۔ علی تو بنا تو جنت وینا ٹھیکہ نہ جا ایویں وطن ہے جنت تیار اٹھے پہ علی وسدا ایویں کیویں وطن ہے کیویں وطن ہے کیویں وطن ہے جنت تیار اٹھے تے علی وسدا اٹھے تے حسن وسدا اٹھے تے ابو بکر وسدا تے نبی دے نوکر نبی دا ملا سنن واسطے آیو تے پیر باو سلطان کی فرماندے نے سن فریاد مدینے والے ٹھیک ہی تم سن فریاد پیران دے پیرا سن فریاد پیران دے پیرا ساڈی عرض سنی کن دھر کے ساڈا وچ کپران بیڑا ساڈا وچ کپران جتھے مچھر بھی نہیں بہاندے وہ ڈر دے جتھے مچھی بھی نہیں بہاندے وہ ڈر دے محبوب سبحانے ساڈی خبر لیو جھٹ کر کے پیر جنانے سونا کملی والا باہو پیر جنانے میرا باہو ہوتا بنی لگ دے تر کے اللہ حاضری قبول فرمائے۔